اللہ نے تواڈیاں نفساں دے وچوں تواڈے وچوں تواڈیاں بیویاں نو پیدا کیتا اللہ سنیا بیوی بنام دا مطلب کیا ہے بیوی بنام دا مقصد کیا ہے ہر چیز دے پیدا کرن دا کوئی نہ کوئی مقصد تے غرض و غایہ تے اللہ سنیا تو جو عورت نو بیوی نو بنایا تے کیوں بنایا اللہ فرماتے نے لتسکن قرآن دے قرآن لتسکنو کرے جا کے بخایا دے لتسکنو الیہا لتسکنو الیہا فرمایا سی بیویاں تا بنائیاں تا سے تسی سکون حاصل کرو نا دے ذریعے تاکہ تسی قرار حاصل کرو نا دے ذریعے لو جی قرآن نے بڑا واضح کہہ دیتا ہے اللہ نے بیویاں تا بنائیاں نے تاکہ اسی اونا نال سکون حاصل کر سکیے اونا دے ذریعے قرار حاصل کر سکیے ہن بیوی گھر وچ بندہ بد سکونی وچ بیوی گھر وچ بندہ بے قراری وچ بیوی گھر وچ بندہ بے چینی وچ بیوی گھر وچ بندہ ٹینشن وچ اے بیوی کا دیئے اے تے پھر کوئی چڑیل ہی ہوئی نا کہ جے دی موجودگی دے وچ بھی ہوتا خامد میں اپنیاں ماما بہنہ دے کے مدبانہ گزارش کرانگا میریو ماؤ بہنوں سنو اگر تواڈی موجودگی تواڈا خامد پریشان ہے یا تانوں نہ بدل لینا چاہیے یا تانوں قبرستان مار لینا چاہیے لتسکنو الیہا قرآن کہہ رہا سورہ روم جے کرے جا کے پڑھ لینا واضح لکھیا لتسکنو الیہا ہم نے زوجہ کو بیویوں کو اس لیے بنایا تاکہ مرد ان کے ذریعے سکون حاصل کر سکے یہ تھے کہیں دیئے میں نے سکون ہی ہوتا مردہ جب تو کروں باہر ٹور جانا ہے جنی دیر تک تو کرے میں نے تے سکون دا سا ہی نہیں ہوتا ہائے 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 اللہ اللہ توجہ کرنا